بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین، ناظرین، السلام علیکم۔ بیلیو سجنو، میں اج فیر تہاڈی خدمت دے وچ کلام بابا جی وارث شاہ رحمت اللہ علیہ لے کے حاضر ہاں۔ اور میرے نال بیٹھے نیں چوہدری ریاست علی ورک صاحب آف گاؤں مڑھ بھنگواں، ضلع شیخوپورہ۔ ایہہ بہت اچھے سنوئیے نیں ہیر وارث شاہ دے، اور ایہناں نوں بڑا عشق اے حضور وارث شاہ دے کلام دے نال۔ سبحان اللہ۔ اور تسیں اس توں پہلے اک ویڈیو میں دتی اے اپنے چینل توں، ایہناں دی موجودگی چ تسیں ویکھیا ہونا کہ کڈے عشق دے نال، محبت دے نال ایہہ سندے نیں۔ انج دا بندہ اک ادھا نال بیٹھا ہووے تے پڑھن والے نوں اپنا ہی مزہ آؤندا اے پڑھن دا۔ تے اج اسیں ایہناں دے نال فیر موقع غنیمت جاندیاں ہویاں انشاءاللہ دوستاں نوں کلام سنا رہے ہاں۔ مینوں وی ایہناں چاچا نے۔ ایہناں دی سب توں وڈی گل ایہہ وے کہ ایہناں نے مینوں بڑی میری رہنمائی کیتی۔ میں بہت چھوٹی عمر سی میری، 5-6 سال دی، جدوں دی مینوں میرے والد صاحب، اللہ جنت نصیب کرے، اور ایہناں نے کلام وارث شاہ دی طرف مینوں لگایا۔ اور اج الحمدللہ تہاڈے سامنے دعا اے پیر استاد دی، مرشد دی، کہ سنا رہے ہاں، پوری دنیا چ لوک سن رہے نیں اور اوہناں ساریاں دا شکریہ ادا کرنے ہاں۔ تو اج جیہڑا بیان سنا رہے ہاں، اوہ بیان اے سیتی دا، یعنی کہ سیتی جیہڑی اے ہیر دی ننان، اوہنے جدوں جوگی نوں ویکھیا نا رنگ پور دے وچ، اوہدا جوگیاں نال لباس سارا، ہاں جی۔ تے اوہ آ کے تے اپنی ننان یعنی ہیر دے نال گل کردی اے۔ بابا جی سید وارث شاہ رحمت اللہ علیہ فرماندے نیں۔ اس توں پہلاں کہ میں شعر شروع کراں، ساڈے چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا اور بیل آئیکن نوں نال دبانا تے ویڈیو نوں لائک تے شیئر جیہڑا اے، کمنٹ اوہ ضرور کرنے نیں۔ حضور فرماندے نیں کہ اوہ ہیر دی ننان جیہڑی اوہ آ کے آہندی۔ گھر آ ننان نے گل کیتی۔ واہ، واہ بھائی واہ۔ جی آئے۔ بھابی اک جوگی نواں آیا نی۔ ہاں جی۔ کنیں اوس دے درشن مندرا نی۔ واہ، واہ، واہ۔ او گل ہینکلا عجب سہایا نی۔ واہ بھائی واہ، واہ۔ پھرے ڈھونڈدا وچ حویلیاں دے، کوئی اوس نے لال گوایا نی۔ نالے گاوندا اتے نالے رووندا اے۔ آہا۔ واہ بھائی واہ۔ تے وڈا اوس نے رنگ مچایا نی۔ واہ سیدا کرماں والیا، کیا باتاں نیں تیریاں۔ سوہنا چند جیہا قد وانگ سر دے۔ جی ہاں، ایتھے رکھ۔ کسے ماں کرماں والی جایا نی۔ کوئی وڈی مراد دی چھک اوہنوں، کوئی وڈی مراد دی چھک اوہنوں۔ کسے بھاگ بھری چٹک لایا نی۔ ہیرے کسے رجونس دا او پتر، روپ تد تھیں دون سوایا نی۔ وچ ترنجناں گاوندا پھرے پاؤندا، او انت اوس دا کسے نہ پایا نی۔ نیویں نظر پھردا وچ، ہاں، کھیڑیاں دے۔ آہا۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ متھے چمکدا روپ سوایا نی۔ گل سیلیاں اتے محراب متھے۔ واہ۔ تے بہانہ فقر دا خوب سہایا نی۔ درد نال پکاردا میل سائیاں، جانی یار کوئی اوس ونجایا نی۔ ایویں۔ ابراہیم ادھم جیوں جوگ اندر۔ واہ بھائی واہ، واہ، واہ سیدا کرماں والیا۔ کل مال تے ملک سوہنیا لٹایا نی۔ ایتھے گل سور ہے اینوں۔ حسن بصری جیوں آن کے عشق اندر۔ واہ۔ تن خاک دے وچ رلایا نی۔ لوبھی دسدا اے کسے چیز دا نی۔ سانگ جوگیاں دا بن آیا نی۔ واہ بھائی واہ، واہ۔ مرزے صاحباں نے ویکھو عشق پچھے، ہاں، تن خاک دے وچ رلایا نی۔ حضرت یوسف زلیخا دے عشق کارن۔ واہ، واہ، واہ۔ 12 برس وچ قید کرایا نی۔ ہاں جی۔ کام روپ تے دوسری کام لٹاں، نیوں لا کے نفع کی پایا نی۔ آہا۔ اس عشق پچھے قیمہ کرن قیمہ۔ واہ بھائی واہ، واہ۔ آہا۔ تے روڈا وڈھ کے ندی رڑھایا۔ رڑھایا نی۔ روڈا تے جلالی، آہا۔ واہ بھائی واہ۔ ایویں دے۔ گرو ناتھ دا اوس نے نام لے کے تے پنڈ وڑدیاں ناد وجایا نی۔ جتی ستی جوان ہے کان صورت، گوپی چند جیوں جوگ لیایا نی۔ سسی ویکھ جو آن کے عشق اندر۔ لالچ نیند دی یار ونجایا نی۔ کوئی آکھدی سی راجہ بھرتری اے۔ واہ، واہ، واہ۔ راج حکم تیاگ کے آیا نی۔ ہاں جی۔ تے پھرے ویکھدا ووہٹیاں چھیل کڑیاں، من کسے تے نہ بھرمایا نی۔ کائی آکھدی حسن دا چور پھردا، تائیں اوس نے کن پڑھایا نی۔ ہو کائی جھنگ سیالاں دا آکھدی اے، کائی کہے ہزاریوں آیا نی۔ کوئی کہے پریم دی چاٹ لگی، تائیں اوس نے سیس منایا نی۔ واہ، واہ بھائی واہ۔ تے کوئی آکھدی کسے دے عشق پچھے بندے لا کے مندراں پایا نی۔ کہن تخت ہزارے دا اے جوگی، بال ناتھ توں جوگ لے آیا نی۔ کوئی کجھ آکھے، کوئی کجھ آکھے۔ ہاں جی۔ عاشق اک نہ چت تے لایا نی۔ واہ، واہ۔ اوہناں لکھ ملامتاں تہمتاں نی، جنہاں بھار پریم دا چایا نی۔ واہ بھائی واہ۔ ہو کائی آکھدی اے تاں نہیں جوگی ہیر واسطے کن پڑھایا نی۔ واہ بھائی واہ۔ وارث شاہ اے فقر تاں نہیں خالی۔ واہ بھائی واہ۔ کیا باتاں نیں، ماشاءاللہ۔ کسے کارنے دے اتے آیا نی۔ واہ۔